الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بڑی محبت، عقیدت اور پیار دے نال درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا امام الانبیاء والمرسلین وعلی آلک واصحابک یا سیدی یا جد الحسن والحسین۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ یا صاحب الجمال ویا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ توی قصہ مختصر۔ انتہائی قابل صد احترام، زینت محفل، رونق محفل، جان محفل، استاذ العلماء حضرت علامہ مولانا مفتی عبد الرحمن خان صاحب دامت برکاتہم العالیہ، نہایت ہی واجب الاحترام علماء کرام، نعت خوانان شیر لسان، میزبانان محفل، مہمانان ذی وقار، میرے بزرگوں، دوستوں، عزیز نوجوان ساتھیوں، چھوٹے چھوٹے پیارے پیارے بچیوں، سبنو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت علامہ مولانا حامد صاحب نے من حکم فرمایا اپنے استاد محترم استاذ العلماء حضرت علامہ مولانا عبد الرحمن خان صاحب دامت برکاتہم العالیہ دے حکم تے بہرحال میں ایک طالب علم توڑی خدمت دے اندر انہ دوستان دی دعوت تے حاضر ہویا۔ اللہ تبارک و تعالی میرا توڑا سب حاضرین و سامین دا دور و نزدیک تو چل کے آنا اس محفل پاک دے اندر اللہ تعالی قبول فرمائے۔ میرے جنہ دوستان بھائیاں بزرگاں نے اج دی اس محفل پاک واسطے کسے قسم دا بھی کوئی کام کیتا ہے، تعاون کیتا ہے، اللہ تعالی انہ دیاں میریاں توڑیاں تمام حاضرین و سامین دیاں دینی دنیاوی مشکل آسان فرمائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی نگاہ کرم دنیا تے بھی نصیب فرمائے، قبر چ بھی نصیب فرمائے، حشر چ بھی نصیب فرمائے۔ نبی مکرم شفیع معظم جان کائنات صلی اللہ علیہ وسلم دا ایک ارشاد گرامی نبی پاک علیہ السلام نے فرمایا، جنہیں چڑیا جنہ بھی کار بنایا اللہ تبارک و تعالی واسطے، اللہ دا کار جنہیں ایک چڑیا جنہ بھی بنایا، حدیث پاک دا مفہوم ہے اللہ تعالیٰ دے واسطے کل قیامت والے دن جنت دے اندر کار بنائے گا۔ ان چھوٹا جا کار چڑیا جنہ اے دا مطلب کی ہے؟ اے دا مطلب ہے جنہیں کچھ تھوڑا جنہ بھی حصہ اللہ تعالیٰ دے کار واسطے دیتا ہے، اللہ تبارک و تعالیٰ انہوں بھی اجر عطا فرمائے گا۔ ماشاءاللہ مسجد زیر تعمیر ہے، اللہ تعالیٰ قبلہ مفتی صاحب نو سلامت رکھے، جیڑے دوست احباب انہاں نال منسلک نے، جنہ دے تعاون دے نال یہ نظام چل رہا ہے، اللہ تبارک و تعالیٰ سارے انہاں دوستان دی خیر فرمائے، اللہ تعالیٰ تواڈی ساریاں دی خیر فرمائے۔ حج دی اس محفل پاک نو میرے تواڈے واسطے اللہ تعالیٰ ذریعہ نجات بنائے۔ پیارے دوستو، اللہ تبارک و تعالیٰ دا کلام قرآن مجید فرقان حمید، میرا اللہ ارشاد فرماندہ ہے۔ ایک میں چھوٹی جی پہلے گزارش کرانگا، میرے منہ اللہ دا قرآن سنو، میرے آقا دا فرمان سنو، کوئی بات اچھی لگے محبت نال سبحان اللہ کہہ چھے، میرا سارے رال کے سبحان اللہ آکھو تو میرا ہور پیار دے نال۔ اے دا ایک فائدہ مینوں میں، ایک فائدہ توانو۔
ਮੈਨੂੰ ਇਹ ਫਾਇਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਇਸ ਇਲਾਕੇ 'ਚ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਸ਼ਾਇਦ ਇਸ ਪਿੰਡ ਦੇ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ। ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ, ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਕਿ ਮੈਂ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦੀ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਦਾ। ਚਲੋ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੋਗੇ, ਮੈਨੂੰ ਤਸੱਲੀ ਰਹੇਗੀ ਕਿ ਭਾਈ ਮੈਂ ਆਪਣੀ ਗੱਲ ਸਮਝਾਉਣ 'ਚ ਸੁਣਾਉਣ 'ਚ ਕਾਮਯਾਬ ਹੋ ਰਿਹਾ, ਮੈਨੂੰ ਤਸੱਲੀ ਰਹੇਗੀ। दूसरा ਤੁਹਾਨੂੰ ਫਾਇਦਾ, ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖੋਗੇ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ व तआला ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿਣ ਨਾਲ 90 ਨੇਕੀਆਂ ਤੁਹਾਡੀ ਕਿਸਮਤ 'ਚ ਤੁਹਾਡੇ ਨਾਮੇ ਅਮਾਲ 'ਚ ਲਿਖ ਛੱਡੇਗਾ। क्योंकि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा इरशाद गिरामी जिन्हें कुरान मजीद दे एक हरफ दी तिलावत की अल्लाह तबारक व तआला नू कम अज कम 10 नेकियां अता फरमांदा है। सुभान अल्लाह दे हरूफ गिण लो, ये 9 हरूफ बनते ने ते 9 दा 90 ते जेड़ा एक बारी सुभान अल्लाह आखेगा अल्लाह ताला उन्होंने 90 नेकियां अता फरमाएगा। बहुत पुरानी बात है, बहुत पुरानी बात है। मैं चकवाल दे करीब एक इलाका है दोल ताला, उत्थे बयान वास्ते गया तो उत्थे मैं यही गल की थी। एक बाबा जी मैनू कहन लगे कि ये सुभान अल्लाह ते नकीबा ने ते खतीबा ने अवाम नू जगाण वास्ते तस्बीह एक गल छड्डी है। तस्बीह नबी पाक अलैहिस्सलाम ने फरमाई सी जिदा सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर। ये खतीबा ने ते नकीबा ने फड़ लिया कि जी सुभान अल्लाह आखो, ये कुरान थोड़ा ही है। उदों चूंकि मोबाइल दौर नहीं सी, उदों अखबार दा दौर सी। मैं आख्या बाबा जी किड्डे चाह नाल अखबार पढ़दे हो ना, काश एडे चाह नाल अल्लाह दा कुरान भी पढ़िया हुंदा है। अज दे नौजवानां दी खिदमत च अर्ज करांगा, सोहणियो जिड्डे चावां नाल मोबाइल इस्तेमाल करदे उड्डे चावां नाल असीं अल्लाह दा कुरान भी पढ़िए। मेरा अल्लाह इरशाद फरमांदा है, हु अल्लाहुल्लज़ी ला इलाहा इल्ला हु अल मलिकुल कुद्दूसुस सलामुल मुमिनुल मुहैमिनुल अज़ीज़ुल जब्बारुल मुतकब्बिर सुब्हानल्लाह। तो भाई कुरान पाक दे हरूफ ने एक बारी सुभान अल्लाह आखोगे 90 नेकियां अल्लाह ताला तुहाडे नामा अमाल च लिख छड्डेगा। हुण जरा सारे आखो तो सुभान अल्लाह होर मोहब्बत दे नाल। मेरा अल्लाह इरशाद फरमाता है, वला तक़ूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाहि अल्लाह ताला ने इरशाद फरमाया जेड़े अल्लाह दी राह ते कत्ल कर दिते जान। तवज्जो करना, माशाअल्लाह उलमाए किराम तशरीफ लेके आए, अल्लाह इन्हां भी सलामत रखे जी। अल्लाह ताला ने इरशाद फरमाया जेड़े अल्लाह दी राह ते कत्ल कर दिते जान उन्हां नू मुर्दा ना कहो। जेड़े रब दी राह ते कत्ल कर दिते जान उन्हां नू मुर्दा ना कहो। बल अहयाउ वलाकिन ला तशऊरून। अल्लाह फरमांदा है बल्कि ओ जिंदा ने, मुर्दा ना कहो। क्यों? बल्कि वो जिंदा ने पर उन्हां दी जिंदगी दा तुहानू शऊर नहीं। बात समझे? किन्ना दी जिंदगी दा शऊर नहीं? जेड़े अल्लाह दी राह ते कत्ल कर दिते गए इन्हां नू मुर्दा नहीं कहना, जुबान नाल इन्हां नू मुर्दा नहीं कहना। रब्बुल आलमीन एक बंदा फौजी पाकिस्तान दी हिफाजत करदियां, सरहद दी हिफाजत करदियां, ए वतन ओ जिहड़ा तेरे सोहणे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे दीन दी खातिर बनाया सी। या अल्लाह बनिया ते कलमे दे नां ते सी, या अल्लाह सानू मंजिले मकसूद तक भी पहुंचा। हुण ओ बंदा उत्थे ओनू गोलियां वजियां, जिसम ओदा जनाब छन्नी हो गया है, उत्थे ओनू बंब वज्जा, जिसम दे टुकड़े टुकड़े हो गए ने, गाठे च बन के ओदी लाश आई है साडे पिंड दे अंदर। रब्बुल आलमीन उनदा सिर अलग, बाहां अलग, लत्तां ओदियां अलग ने। रब्बुल आलमीन चल जुबान नाल मुर्दा कहण तो तू मना कीता, ज़हन च ते आउंदा ही है ना कि मर गया। बात समझे? ज़हन च ते हुंदा ही है ना मर गया। या अल्लाह चल जुबान नाल नहीं कहंदे पर ज़हन च ते इत्मीनान रखिए कि मर गया। अल्लाह फरमाया इत्थे ज़हनां ते भी काबू रखियो, तुहाडे ज़हनां च भी ये बात ना आवे। वला तहसबन्नल्लज़ीना कुतिलू फी सबीलिल्लाहि
فرمایا جڑے اللہ دی راہ تے قتل کر دیتے جان انہاں نو مردہ گمان بھی نہیں کرنا، تواڈے دلاں چ بھی نہ آوے کہ مردہ ہے، تواڈے دماغاں چ بھی نہ آوے اے مردہ ہے، یا اللہ اے مردہ نہیں، خبردار مردہ نہیں آکھنا، نہ تواڈے ذہن نہ چاہے مردہ ہے، بل احیاء بلکہ اے زندہ نے، عند ربہم اب اپنے رب دے خاص قرب دے اندر نے، یرزقون انہاں نو رزق بھی دتا جاندا ہے، او کلے تسی نہیں روٹیاں کھاندے، تسی نہیں پھل فروٹ کھاندے، او انہاں نو بھی رزق دتا جاندا ہے، اے زندہ نے، انہاں نو مردہ نہیں آکھنا۔ جیلم چو ایک جراثیم چلیا فتنے دی طرح ہر گھر دے اندر پھیل گیا تے کئی جڑے شروع تو مولویاں تو نسے جنہ فیس بک تے بہ کے جمعے پڑے فیس بک تے بہ کے دین سکھیا، انہاں لوکاں آکھیا نہیں جی مرزا صاحب جو فرما رہے ہو سچ، ویکھو جی جڑا شہید ہے جے او مردہ نہیں تے او دی بیوہ اگے شادی کیویں کر سکدی، جے او مریا نہیں تے او دی جائیداد وراثت کیویں بن سکدی، اے پھر سانو سمجھاؤ۔ میں آکھیا نہیں دیا جدو قرآن کہن دیا سمجھ نہیں ہونی تینوں، وَلَٰكِن لَا تَشْعُرُونَ قرآن کہن دیا تواڈیاں کھوپڑیاں چے گل نہیں ہونی کہ کیویں دا زندہ ہے، تے تو سمجھ کے آمب لینے نے، جدو قرآن کہن دے سمجھ نہیں ہونی تو قرآن تے تو باہر کر لو۔ میرے دوست، میرے عزیز، میرے محترم، آؤ جے انہاں دی زندگی دی بات کریے۔ ایک چھوٹی جی مثال قرآن پاک چوئی دے کے اگے چل دے ہیں۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام اے دریا دے کنارے کنارے ٹورے جان، ایک لاش پئی، او دا ادھا حصہ پانی چ ادھا حصہ خشکی چ، انہوں پانی والے جانور بھی ٹوک ٹوک کھائی جاندے، انہوں زمین دے درندے بھی کھائی جاندے، ہوا چو پرندے آ کے چیل کوے گداں اے باز اے بھی شکرے وغیرہ انہوں نوچ نوچ کھائی جاندے۔ ویکھ کے نا ابراہیم علیہ السلام حیران ہو گئے، عرض کر دے نے کیف تحیی الموتا، یا اللہ انہوں کیویں زندہ کریں گا؟ فرمایا اولم تؤمن، تیرا ایمان نہیں؟ یا اللہ ایمان تے ہے لیکن دل دی تسلی واسطے عرض کرنا چاہنا، اور میں سمجھدا کہ دل دی اصل ساڈی تسلی کرونی سی، جنہاں نو آج نہیں نہ سمجھ آن دی شہیدان دی زندگی بارے، اے ساڈی تسلی کران واسطے انہاں عرض کرتی یا اللہ اے دل دی تسلی واسطے پوچھنا چاہنا۔ اللہ تعالیٰ فرمایا چار پرندے لے، کنے جی؟ چار پرندے لے، انہاں نو اپنے نال مانوس کر، اپنے نال گجاڑا، اپنے نال گجاڑا، یعنی مطلب کی ہے تھوڑی دیر اپنے کول رکھ، تھوڑی دیر اپنے کول رکھ۔ نبی دے قرب دا بھی اللہ دسنا چاہتا ہے، نبی دے قرب چ کوئی رہ جائے تو دی شان کڈی ہے، وہ پرندے بھی ہون تے بڑیاں شانہ نہیں، انسانہ دی تو جناب عظمت ہی بڑی ہے۔ توجہ کرنا میرے دوست، میرے عزیز، میرے محترم، اللہ فرمایا فَسُرْهُنَّ إِلَيْكَ، انہاں نو اپنے نال مانوس کر۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ تعالیٰ نے فرمایا جدو اے مانوس ہو گئے، فرمایا ہننج کر، انہاں نو ذبح کر، انہاں دا کیما کٹ، انہاں دے کھمب، انہاں دا گوشت، انہاں دیاں ہڈیاں، انہاں نو آپس دے اندر مکس کر، پھر ہر پہاڑ دے اتے انہاں دے گوشت دے ٹکڑے رکھ کے آ، انہاں دے گوشت دے ٹکڑے کیمے چو تھوڑا جا کیما اس پہاڑ تے رکھ، تھوڑا جا اس پہاڑ تے، تھوڑا جا اس پہاڑ تے۔ حضرت ابراہیم علیہ السلام جو سارا کام کر لیا، اللہ فرمایا ہون انہاں نو بلا، ہون انہاں نو بلا۔ یا اللہ کنہاں نو؟ فرمایا جڑے مار گئے، جنہاں نو ہتھی ذبح کیتا ہے، جنہاں دے کھم بھی رلائے نہیں کٹ کے، جنہاں دا کیما کٹی آئی، جنہاں دیاں ہڈیاں تک توڑ دیتیاں نہیں، انہاں نو بلا۔ حضرت ابراہیم علیہ السلام نے آواز دیتی ایک پرندے نو، تفسیر دے اندر موجود ہے، آپ نے آواز دیتی یا طاؤس، اوے مور، جتھے جتھے مور دا کیما سی نا اتھو اتھو اڑنا شروع ہویا، تھوڑا جا کیما اس پہاڑ تو، تھوڑا جا اس پہاڑ تو، تھوڑا جا اس پہاڑ تو، وہ سچ مچ دا اوہ مور بن کے ابراہیم علیہ السلام دے کول آ گیا۔ ہن مینوں سمجھاؤ اے دے تے ایک موت نہیں، وہ کئی موتاں واقع ہوئیاں نے، اے آواز کنوں ماری ہے تے سنیا کنے؟ آواز کنوں ماری، سنیا کنے؟ اللہ فرماندا نبی دے قرب چ پرندے رہ جان، اے نہیں مردے، نبی دے نا تے مسلمان شہید ہو جائے، انہاں دی زندگی تینوں کیویں سمجھ آونی؟ نعرہ تکبیر، نعرہ
یا رسول اللہ۔ نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت، حسینیت، حسینیت، یزیدیت، مردہ۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ میرے دوست، میرے عزیز، میرے محترم، اللہ فرماندہ ہے انہاں دی زندگی تیری سمجھ آن والی نہیں، ہیں زندہ، ہیں زندہ۔ سرکار دو عالم کی الفت میں جو مرتے ہیں، الفت میں جو مرتے ہیں، اللہ کے وہ بندے زندہ ہیں مزاروں میں، اللہ کے وہ بندے زندہ ہیں مزاروں میں۔ میرے دوست، میرے عزیز، میرے محترم، جیڑا شہید ہے او زندہ ہے، جیڑا شہید ہے او زندہ ہے۔ اچھا جی، اگلی بات ساڑھے کچھ لوگ ایو جے بھی نے جیڑے آخدے نے اصل دے اندر بندے دی روح زندہ ہے، جسم نہیں، جسم نہیں زندہ، روح زندہ ہے۔ سونیوں ایک بات یاد رکھنا، روح کسے دی بھی نہیں جے مردی۔ اچھا جی، اللہ فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ، انہوں مردہ نہیں کہنا جڑا قتل کیتا گیا فی سبیل اللہ، اللہ دی راہ تے۔ اچھا، اے گولی جڑی وجدی ہے، اے روح نو وجدی کے جسم نو؟ تلوار وجی روح نو وجی کے جسم نو؟ تیر وجے کنو؟ جسم نو۔ نیزے وجے کنو؟ جسم نو۔ تے جنوں گولی وجی، جنوں بمب وجا، جنوں تیراں تلوار نیزے وجے، اللہ فرماندہ ہے انہوں مردہ نہیں کہنا۔ توجہ ہے، توجہ ہے۔ اچھا جی، اگے چلو، ہر مر جان والا، ہر قتل ہو جان والا شہید بھی نہیں جاندہ، ہر قتل ہو جان والا شہید نہیں ہوندہ۔ حدیث پاک نبی پاک علیہ السلام ایک جنگ دے دوران صحابہ اکرام دیاں صفاں درست فرما رہے نے، تے ایک بندے نو نبی پاک علیہ السلام ویکھیا جڑا صحابہ دے نال موڈے نال موڈا لا کے کھلوتا ہے۔ سرکار نے فرمایا صحابہ خیال کرو اس بندے دے بارے، اے بندہ دوزخی جے، اے بندہ دوزخی جے، کھلوتا صحابہ اکرام دے نالے، پر نبی پاک فرماندے نے دوزخی یہ پتہ لگا یہ سارے جنتی نے بچو ایک ادھاں دا کھلوتا سی۔ توجہ ہے۔ اچھا جی، ایک جناب سرکار نے دے بارے فرمایا یہ دوزخی ہے۔ اچھا، کھلوتا صحابہ اکرام نال ہے، کھلوتا صحابہ۔ اچھا جی، مینوں کچھ چیزاں دی سمجھ نہیں ہوندی، تاں ہی میں علماء دی خدمت حاصل کردا رہنا، انہاں دے کول بہن اٹھن رہندا۔ ماشاءاللہ ساڈے حامد بھائی انہاں نے ماشاءاللہ قبلہ استاد محترم دی بڑی تعریف سنائی، اللہ انہاں نو بھی سلامت رکھے۔ انشاءاللہ رابطہ رہے گا، کچھ مسائل میں پوچھنے ہوندے نے، انشاءاللہ میری رہنمائی فرماندے رہن گے۔ کچھ ایسیاں چیزاں میں کتاب چ پڑھدا نا تے میرا دل نہیں مندا، میرا دل نہیں مندا۔ کوئی ایک بندہ نبی پاک دیاں اکھاں دے سامنے کھلوتا تے نبی پاک علیہ السلام انہوں فرماؤن دے کہ اے دے بارے خیال کریو، اے دوزخی ہے، تے دوجے پاسے نبی پاک علیہ السلام فرمان دے نے میرے صحابہ دی اندر 12 منافق نے، تے جے صحابی بھی نے تے منافق بھی نے، ایدہ کی مطلب ہے؟ اتنا اللہ دا قرآن کہن دیا ہے سونے نبی پاک علیہ السلام نو کافران نال تے منافقان نال جہاد کرو، تے نبی پاک انہا منافقان بارے صرف حضرت حذیفہ نو دسیا، باقیاں نو کیوں نہ دسیا؟ تو لہٰذا جڑیاں اس طرح دیاں صحابہ کرام دے خلاف باتاں نے مینوں نہیں سمجھ ہوندیاں، تے لہٰذا میں انہاں نو مندا ہی نہیں۔ ہاں ایدی انج مطابقت ہو سکتی، سرکار نے فرمایا میری امت دے اندر 12 منافق ہون گے، 12 منافق، صحابہ کرام ایک بھی منافق نہیں۔
سیابی بھی ہوئے تے منافق بھی ہوئے اللہ دی قسم ہو ہی نہیں سکتا سیابہ دی جماعت دی اندر کچھ دوست کی کھلوتا ہوئے نبی پاک فوراً نشان دہی فرمان دے اے دا خیال کریو اے منافق کھلوتا جے اے دوست کی کھلوتا جے میرا سیابی نہیں سیابی ہوئے جنہیں ایمان دی حالت نبی پاک دے وصال مقدس تو پہلے نبی پاک دا چہرہ دیکھیا نبی پاک دی صحبت اختیار کی تھی پھر اس سے ایمان جو دا وصال ہویا ہے او سیابی ہے تے ہر سیابی جنتی ہر سیابی جنتی ہے اور جتھے جتھے نبی پاک علیہ السلام نے محسوس کیتا اور سرکار نے اللہ دے عطا کردہ علم پاک دے نال جڑی چیز دیکھی میرے آقا علیہ السلام سیابہ دی رہنمائی فرمائی سرکار نے فرمایا سیابہ خیال کرنا ہے بندہ تو اڈے چ کھلوتا ہے لیکن ہے دوست کی جنگ شروع ہو گئی جنتی جنتی نبی پاک علیہ السلام فرماتا سرکار فرمایا سیابہ خیال کرنا اے بندہ دوست کی جنگ شروع ہو گئی اچھا جی لڑدیاں اس بندے نے تے دوجیاں نالوں ود حملے کیتے دوجیاں نالوں ود کافران دے اتے حملے کر رہا ہے ایک سیابی سرکار دی بارگاہ چ حاضر ہوئے عرض کر دینے یا رسول اللہ کوئی نظر کرم ہو جائے کوئی تھوڑا جا نرمی فرما دیو فرمایا ہویا کہ یا رسول اللہ دے بارے فرمایا او تے بڑا دلیری نہ لڑدا پیا سرکار میں جدو میں جو آکھیا بندہ دوست کی مطلب ہے میں کوئی کولوں گلاں کردا میں تے اللہ دے علم دے نال گلاں کردا جڑا اللہ عطا کیتا ہے میرے دوستو تے بزرگو توجہ کرنا حدیث پاک دا مفہوم عرض کردا نبی پاک علیہ السلام نے اتنی بات کی تھی ایک صحابی دوڑ دے حاضر ہوئے عرض کر دینے سونیا سائیاں کریمہ لج پالا میں اس بندے دے تعاقب دے اندر رہا میں دیکھیا زخمہ دی تاب لیا نہ سکیا بندہ اپنے ہتھیار دے نال خودکشی کر کے حرام دی موت مر گیا یا رب مریا او بھی ہے قتل ہو بھی ہویا پاویں اپنے ہتھیار دے نال ہی میدان جنگ انہیں بھی میدان دے اندر لڑائی کیتی ہے نبی پاک دے صحابہ دے موڈے نال موڈا لا کے لڑے آئے پر ہر مرن والا ہر قتل ہون والا شہید نہیں کہلاتا شہید کون ہے نبی پاک علیہ السلام نے دا جرم دسیا سرکار نے فرمایا اٹھ بلال اعلان کر دے جس دل دے اندر میں مصطفیٰ دی محبت نہیں ہو دا ایمان نہیں جس دل دے اندر میں مصطفیٰ دی محبت نہیں وہ دا ایمان نہیں جس دل دے اندر میں مصطفیٰ دی محبت نہیں وہ دا ایمان نہیں مطلب نکلیا نبی پاک دسنا چاندے سن وہ جیدہ دل نبی دی محبت تو خالی ہے وہ نمازہ پڑھے قبول کوئی نہیں وہ روزے رکھے قبول کوئی نہیں صحابہ دے موٹے نہ موٹا لا کے کافرانو قتل کرے میدان جنگ دے اندر جنہ مرضی لڑے وہ دی کوئی نے کی قبول نہیں اور میں پوچھنا چاہنا شہید ہوئے جے دے دل چ نبی دا پیار ہوئے ہن راہ حق تے ماریا جائے او شہید ہر مرن والا شہید کوئی نہیں بات دی سمجھ آئی جائے جے دے دل چ نبی پاک دی محبت نہیں انہوں جنہیں مرضی بمب بچ جانتے او شہید بھی نہیں شہید کون ہے جدے دل چ نبی پاک دا پیار ہے ہن راہ حق دے اندر لڑدا قتل ہو گیا ہے اسی انہوں آکھاں گے اے شہید ہے تے شہید زندہ ہے شہید نو مردہ کہہ سکدے نہیں مردہ گمان کر سکدے نہیں میں پوچھنا چاہنا جے نبی دی محبت دل چ نبی دا پیار نہ ہوئے تے بندہ شہید بھی نہیں مر پاویں جاوے جے نبی پاک دی محبت ہے تے بندہ شہید ہے تے جے نبی پاک دے پیار دی وجہ تو اے شانہ لبیاں نے کہ انہوں مردہ نہیں کہہ سکدے تے اس نبی دی اپنی کڈی شان ہوئے تائیں تے میرے امام نے سانو سبق یہ پڑھایا تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ رل کے پڑھ سکتے ہو بڑا لطف آئے گا تو زندہ ہے واللہ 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 میرے چشم عالم سے چھپ جانے والے میرے چشم عالم سے چھپ جانے پیارے دوستو توجہ کرنا شہید زندہ ہے انہوں مردہ گمان بھی نہیں کر سکتے زبان نال بھی نہیں کہہ سکتے
کچھ لوگ او نے ہین تے شہید پا جنی دیر ٹور دے پھر دے رہے سانو نہیں پتہ لگا شہید نے غازی علم الدین شہید رحمت اللہ علیہ راجپال نو جدو چھرا ماریا ادو شہید کوئی نہیں جدو پولیس دے کے پیش ہوئی ادو شہید کوئی نہیں جدو مقدمہ چلیا ادو شہید کوئی نہیں جدو پھانسی لا دیتی ادو کی ہے جی بولو تے صحیح ادو کی ہے جی او جو غازی علم الدین شہید ممتاز قادری جدو گولیاں ماریاں سلمان تصیر نو 27 گولیاں دے بتھے تے ماریاں ادو شہید کوئی نہیں تے شہید کدوں ہویا جدو پھانسی لا دیتی گئی یعنی جدو ٹردے پھردے سی ادو شہید کوئی نہیں پر جدو بظاہر جسم چو روح نکل گئی تو ادو کی نے جیے شہید ہونے انہاں نو مردہ کہہ سکتے نہیں ایک گل میں 2 مثالہ صرف دیتیاں نے توجہ کرنا کچھ ایسے بھی لوگ ہیں چل دے پھر دے سن پر شہید توجہ ہے چل دے پھر دے سن کھاندے پیندے سن سوندے جاگ دے سن پر شہید سن میں کولوں گل کراں تے آنکھوں کے جھوٹ ماردا ہے سنو نبی پاک دا فرمان ہے جدا کلمہ پڑھ کے مسلمان میرے دوستو تے بزرگو توجہ کرنا حضرت سیدنا انس فرماندے نے نبی پاک علیہ السلام آپ دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا عثمان پاک رضی اللہ تعالیٰ عنہ کہ نبی پاک علیہ السلام دے نال 3 نفوس قدسیہ چل دے جا رہے نے احد پہاڑ تے تشریف لے گئے احد پہاڑ دی جدو چوٹی تے پہنچے انج کہہ لو نبی پاک علیہ السلام دے نالین پاک احد پہاڑ دے سر دا تاج بنے احد نے ہلنا شروع کر دیتا نبی پاک علیہ السلام نے اپنے پاؤں مبارک دی اڈی ماری اڈی مبارک فرمار کے فرمایا احد رک جا تینوں پتہ نہیں تیرتے اللہ دا ایک نبی موجود ہے ایک صدیق موجود ہے تیرے تے 2 شہید موجود نے آؤ میرے دوستو تے بزرگو نبی کون ہے خود نبی پاک علیہ السلام دی ذات صدیق کون ہے حضرت ابو بکر صدیق دی ذات شہید کون ہے حضرت عمر پاک دی ذات حضرت عثمان پاک دی ذات میں عرض کی تیسی کو جو لوگ نے چل دے پھر دے نے لیکن ہیں شہید کس واسطے میرے نبی پاک علیہ السلام فرمایا اوہ تیرے تے 2 شہید موجود نے میرے پیارے دوستو توجہ کرنا اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت کیا بات ہے میرے پیارے دوستو توجہ کرنا انہاں لوکاں دی شان بھی بڑی ہے بڑا اچھا مقام ہے عظمتاں بڑیاں نے لیکن میں قربان جاواں کو بھی شہید ہے جدا ذکر کرن واسطے میں تے تو حاضر ہوئے ہاں جنہ دا ذکر کرن واسطے مفتی صاحب نے حکم فرمایا محفل پاک سجائی ہے میرے دوستا تے بزرگا توجہ کری البدایہ والنہایہ اٹھا کے دیکھ دیگر تاریخ دیا کتاباں اٹھا کے دیکھ نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ میری توڑی اماں جان حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دیا نے حسین پاک دی ولادت باسعادت ہوئی ہے نبی پاک علیہ السلام ساڑھے گھر تشریف لے کے آئے نے نبی پاک علیہ السلام نے فرمایا منو میرا بیٹا دکھاؤ حسین پاک نو کپڑے دے اندر لپیٹی ہے نبی پاک دی گود دے اندر لٹا دیتا نبی پاک پیار فرما رہے نے اے جنہ دا ذکر کرن سنن آیا نا صرف اسی نہیں پیار کر دے اے نبی پاک بھی نہ نل پیار کر دے اے وہ ہستیاں نے جنہ نہ میرا اللہ پیار کر دے پیارے دوستو توجہ کرنا نبی پاک علیہ السلام پیار فرما رہے نے میں ایک روایت پڑھیا نبی پاک علیہ السلام نے حسین پاک نے چکیا نہ سرکار پیار کر رہے سن نبی پاک اینا پیار کیتا کہ حسین پاک دے لباں دے نال اپنے لب مبارک لاتے تے اپنی زبان مبارک حسین پاک دے منہ دے اندر ڈالتی حسین پاک سخی لجپال میرے آقا علیہ السلام دی زبان مبارک چوسیے حسین پاک نو پہلی خوراک انج کہہ لو گڑتی جڑی ہے میرے آقا دے لعاب دی ملی ہے
میرے آقا دے لعاب دی گڑتی حسین پاک نو ملی ہے. میرے دوست میرے عزیز میرے محترم صرف حسین پاک ہی نہیں، حسین پاک دی ابا جی حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ بھی گڑتی میرے آقا علیہ السلام دا لعاب ملی ہے. حضرت سیدنا حسین پاک سخی لجپال رضی اللہ تعالیٰ عنہ آپ نال سرکار پیار فرما رہے نے. مومنہ دی اماں جان حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں اچانک آقا علیہ السلام دی اکھا پاکا جی دیکھیا تے اکھا آنسو سن. میں عرض کی تھی سونے اور روئے کیوں ہو؟ آقا نے فرمایا جبریل آئے نے تو انہوں نے خبر دیتی ہے کہ یا رسول اللہ جس شہزادے نال پیار کر رہے ہو کل تو اڈا کلمہ پڑھن والے اس سے شہزادے نو ظلمن شہید کر دیں گے. جس دن حسین پاک دی ولادت ہو رہی ہے اس سے دن شہادت دی خبر بھی آ رہی ہے. آج نواں دور شروع ہو گیا ہے. آج فیس بک دا یوٹیوب دا دور ہے. تے لوگ نا اے نہیں ویکھ دے کہ اسی گل سچی کرن لگے کہ جھوٹی کرن لگے. اے نہیں ویکھ دے رب کولوں سانو کنی مار پینی ہے. بس اے ویکھ دے نے کوئی نویں گل کڑیے جہدے نال ساڈے فالوور زیادہ ہون تے سانو پیسہ بہتا ملے. اج کل لوکی تحقیقاں پیچھے پی گئے، نویاں تحقیقاں پیچھے. آکھدے نے کہ پتہ نہیں یزید حق تے سی کہ حسین حق تے سی. کوڑیا جڑا شہید ہوندا ہے وہ ہمیشہ حق تے ہی ہوندا ہے. جیڑا شہید ہوندا ہے وہ ہمیشہ حق تے ہوندا ہے. جس دن حسین پاک دی ولادت با سعادت ہوئی ہے اسی دن شہادت دی خبر سنا کے میرے نبی پاک گویا اعلان کر رہے سن اے میرا پتر جس مقام تے ہوئے گا حق تے ہوئے گا، جس میدان کے اندر ہوئے گا حق تے ہوئے گا. اج دلیلاں لب دے پھر دے نے تانوں اتنا پتہ نہیں جڑا شہید ہوندا ہے وہ حق تے ہوندا ہے. تے کچھ لوگ وقت نے حسین پاک کربلا چ نہ جاندے تے حسین پاک نو کنے پوچھنا سی. ہے بے عقلے بے مروتے. علی میں اپنے دوستاں نو کہنا انہاں جنہاں نبی دا حیا نہیں کیتا انہاں تو کی توقع نبی دی اولاد دا حیا کرن گے. توجہ ہے جی. لوگ سانو آکھدے نے پتہ نہیں انہاں دیاں حلوے دیاں لڑائیاں نے، ختمہ دروداں دیاں لڑائیاں نے. خدا دی قسم ہے نبی پاک علیہ السلام دی عزت و عظمت واسطے کسے نال کوئی کمپرومائز نہیں ہوئے گا. ساری زندگی جڑے سانو برا آکھدے رہے، سانو مشرک آکھدے رہے، تے جنہ دے وڈیاں نبی پاک علیہ السلام دیاں گستاخیاں کیتیاں، نبی پاک دے خیال نو معاذ اللہ نماز دے اندر کھوتے دے خیال نالو جنہ برا آکھیا انہاں لوکاں بارے جدو ایک گلاں نکلیاں انگریزاں آکھیا کہ اسی جناب بڑا پیسہ دیتا ہے انہاں لوکاں نو پروموٹ کرن واسطے اسی بڑا جناب ڈالر خرچ کیتے نے. اس تو بعد ٹون بدل گئی. اتحاد امت ہونا چاہیے. میں کہا کوڑیا او کالے کتے نال تے بہ سکدے ہیں نبی دے گستاخ نال نہیں بہ سکدے. نہ نبی دے گستاخ نال بہ سکدے ہیں نہ علی دے گستاخ نال بہ سکدے ہیں. نبی پاک فرمایا سی دو چیزاں چھڑ چلیا قرآن تے اہل بیت. دوواں دا دامن مضبوطی نال پھڑ لیو کدی بھی گمراہ نہیں ہو. دوواں دا دامن مضبوطی نال پھڑ لیو کدی بھی گمراہ نہیں ہو گے. اگے بھی سنو اینک تے لوکی پڑھ جاندے نے تے اگے کنے پڑھنا مرنا ہے. نبی پاک فرمایا قرآن اور اہل بیت ہمیشہ کٹھے رہن گے. توجہ کرنا یہ گل بڑی ڈاڈی جے. فرمایا قرآن اور اہل بیت ہمیشہ کٹھے رہن گے حتیٰ کہ حوضے کوثر تے بھی میں انہاں نو کٹھیاں دیکھاں گا. استاد جی ایک دربار ہے تے اوتھے 10,000 روپیہ دو نا تے تہاڈا شجرہ تبدیل ہو جاندا ہے. اچھا جی ماشاءاللہ. توجہ کرنا ذات دا بندہ چوڑا ہوندا ہے اتھو جدو واپس ہوندا ہے نا تے ادوں سید فلاں فلاں بن جاندا ہے. لیکن میرے امام نے سانو ایک درس دیتا ہے کوئی آکے تو انو آکھے نا میں سید زادہ تو دے شجرے نہ پھولی صرف نبی پاک دے ادب دی وجہ تو او جھوٹ بول رہے ہیں تے او جانے لیکن او دے شجرے نہ پھولی. لیکن میرے دوست میرے عزیز میرے محترم آج نبی پاک دے اس فرمان چو نور دا موتی لے جاؤ. سرکار نے فرمایا سی قرآن اور اہل بیت ہمیشہ کٹھے رہن گے کدی بھی جدا نہیں ہون گے. کدی بھی جدا نہیں ہون گے.
حتیٰ کہ حوض کوثر تے میں انہاں نوں کٹھیاں ویکھاں گا جیڑا اپنے آپ نو سید آکھے لیکن قرآن دی تعلیمات تو دور ہوئے سمجھ لینا اے شجرہ بدلیا گیا ہے بندہ سید نہیں دوجے لفظاں جے گل کراں جیڑا بندہ مصطفیٰ دے صحابہ نو پونکے آکھی نا قرآن دی تعلیمات دے خلاف ہے تے جیڑا قرآن دی تعلیم دے خلاف چلے ہو سید ہو سکتا میرے دوست میرے عزیز میرے محترم توجہ کرنا سرکار دی ایسے حدیث پاک دے تھوڑا جا غور کریے نا فرمایا قرآن تے اہل بیت چھڑ چلنا قرآن بھی ساڈے کول الحمدللہ اسی نہیں آکھ دے کہ قرآن پاک جڑا اے علی پاک نے امام منتظر نو دے چھڑیا ہن او آن گے تے قرآن لے آن گے ساڈے کولو او قرآن ہے جدی تلاوت علی پاک کر دے رہے ساڈے کول اوہ قرآن ہے جدیاں لوریاں سیدہ پاک اپنے بچیاں نو دے دے سواندیاں رہی ساڈے کول او قرآن ہے جڑا نبی پاک اتے نازل ہویا میرے دوست میرے عزیز میرے محترم توجہ کرنا تے اہل بیت اطہار دا دامن بھی اسی ہی پھڑیا ہے اسی ہی پھڑیا ہے اچھا جی اسی اپنی مرضی نال تے پیدا نہیں ہوئے نا جی اللہ دا کروڑاں واری شکر ہے کہ اس مالک نے سانو انسان بنایا وہ چاندہ تے سانو ہور مخلوق بھی بنا سکتا سی بے نیاز چکے یہ دا شکر ہے کہ انہیں سانو انسان بنایا اتے کرم ہے فرمایا نبی پاک دا غلام بنایا یہ اللہ تعالیٰ دا کروڑاں واری شکر ہے اچھا جی دل چتے ہوندی ہے نا اسی بھی نبی پاک دے زمانہ پاک چندے اسی بھی نبی پاک دیاں زیارتاں کر دے ہیں جی جب فرض کرو کہ اسی نبی پاک علیہ السلام دے دور پاک چاہتے نبی پاک سانو فرما رہے نے اہل بیت دا دامن نہ چھڑنا ہن نبی پاک علیہ السلام دا وصال مقدس ہو گیا اسی سارے کٹھے ہو کے آگے حضرت علی پاک دے ڈیرے تھے اسی پیر علی پاک نو آکے عرض کی تھی حضور اسی تو اڈے غلام اسی تو اڈے مرید اسی تو اڈے خادم حضور نبی پاک فرمایا سی میری اہل بیت دا دامن نہ چھڑنا اہل بیت دی پگ تو اڈے سر اہل بیت دی دستار تا اڈے سر اسی تو اڈے بھی نوکر تو اڈے بچیاں دے بھی نوکر آپ نے فرمایا چلو نماز دا ٹائم چلو کرو وضو اسی اٹھے اسی وضو کیتا پیر علی دے آرڈر تے اسی آگے پیر علی پاک دے پیچھے پیچھے مسجد نبوی شریف مسلح سی خالی نماز دا ٹائم ہویا حضرت ابو بکر صدیق مسلح تے آئے حضرت ابو بکر صدیق نماز پڑھائی حضرت علی پاک بھی پیچھے نیت لی جڑا چھڑ کے آوے او علی والا نہیں جیڑا ابو بکر صدیق نو اپنا امام مننے اس کر کے کہ میرے پیر علی انہاں نو اپنا امام مننے آئے انہیں علی پاک دا دامن پھڑے ہے خدا دی قسم ہے میرے دانے کسے پیر دے کرو نہیں آندے کسے مفتی دے کرو نہیں آندے جیڑا میں کسے تو ڈر جاواں گا میں گج بچ کے بات کردا میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا جڑا جڑا علی پاک دا مرید محبت دے نال پڑھ لو میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید ہاں علی دا میرا پیشوا حضرت علی پاک نے حضرت ابو بکر صدیق پیچھے نیت لی اسی بھی انہاں پیچھے نیت لی حضرت ابو بکر صدیق دا ہو گیا وصال حضرت علی پاک آئے مسجد نبوی شریف چ مسلح تے آگے حضرت عمر پاک اسی حضرت علی پاک نال کھلو کے حضرت عمر پاک پیچھے بھی نیت لئی اچھا میں تو انہوں ایک گل دساں جدو حضرت ابو بکر صدیق دا ہون لگا نا وصال آپ نے حضرت عثمان نو بلایا فرمایا عثمان ایک تحریر لکھو
کہ میں چاہنا میرے تو بعد خلیفہ جڑا ہے نا مسند خلافت تے آپ دی نا طبیعت خراب سی آپ خاموش ہو گئے شاید اس وقت کوئی طبیعت زیادہ آپ دی خراب سی کچھ نیند دا شاید غلبہ سی خاموش ہو گئے حضرت عثمان پاک نے اگو لکھ دیتا مسند خلافت تے عمر فاروق ہوئے گا حضرت ابو بکر صدیق نے فرمایا ہاں عثمان کی لکھیا ہے عرض کی تھی کہ حضور لکھیا ہے کہ میں چاہنا میرے تو بعد مسند خلافت تے حضرت عمر ہون فرمایا عمر دا نام میں لکھوایا تے نہیں پر میں چاہتا سی کہ انہوں دا نام لکھیا جائے حضرت ابو بکر صدیق نے بلایا لوکانوں فرمایا اے کاغذ ہے اس کاغذ جو لکھیا میرے نال بیعت کر دیو انہاں کیا حضور کر دیا ہر بندے نے بیعت کی تھی علی پاک نے کوئی نہیں کی تھی توجہ ہے جی علی پاک بیعت کو نہیں کی تھی علی پاک آکھیا جی میں تے نہیں بیعت کردا ہر بندے نے بیعت کی تھی پر علی پاک آکھیا میں نہیں بیعت کردا کیوں اس کاغذ جے عمر دا نا ہے تے میں بیعت کردا نہیں تا نہیں کردا کہ نام تے حضرت عمر پاک دا اسی حضرت علی پاک نے حضرت عمر پاک پیچھے بھی پڑھیاں اساں حضرت عمر نو ہی اپنا امام مننے ہیں ایک باری حضرت علی پاک آرام فرما سن زمانہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا سی خواب دے اندر دیکھ دے نے کہ نبی پاک علیہ السلام نے نماز پڑھائی فجر دی حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں سرکار دے پیچھے نماز پڑھی نماز تو بعد نبی پاک علیہ السلام نے چہرہ انور کر لیا مقتدیاں والے کھجوران دا ایک تھال یا ٹوکرا سرکار دی بارگاہ پیش ہویا نبی پاک علیہ السلام نے علی پاک فرماندے نے میں نے اشارہ کیا تھے میرے کول آؤ جی میں اٹھیا میں سرکار دے کول آ گیا نبی پاک علیہ السلام نے ایک کھجور چکی تے میں نو پوچھن لگے علی کھاؤ گے میں آکھیا جی ضرور کھاواں گے سرکار دے ہاتھ چوئے تے جنت دے میوے نے کھجوراں کا دیا یہ دے جنت دے میوے سرکار دے ہاتھوں حضرت علی پاک نے منہ کھول دیتا نبی پاک اپنے ہتھی کھجور علی پاک دے منہ دے اندر ڈال دیتی سرکار نے ایک اور کھجور چکی فرمایا علی کھاؤ گے جی آقا کھاواں گے کھجور پھر حضرت علی پاک دے منہ چ پا دیتی سرکار نے دو صحابہ نو بلایا فرمایا چکو تقسیم کر دیو نمازیاں چ حضرت علی پاک فرماندے نے میری آنکھ کھل گئی جو آنکھ کھلی نہ تے منہ دے اندر کھجوراں دا ذائقہ موجود سی نبی پاک علیہ السلام نے فرمایا جنہیں خواب چ مینوں ویکھیا انہیں حقیقتاً مینوں ہی دیکھیا ہے شیطان میری مثل نہیں بن سکدا توجہ کرنا اچھا بندہ ہے نا یہ مسجداں جڑیاں نا مسجداں ایک کسے دے باپ دی جاگیر نہیں جڑا مرضی آ کے رو پاندا رہے ویسے میں بڑی معذرت نال علامہ صاحب میں جڑے میرے کول دو چار گلاں پڑھے نے نا انہاں شاگرداں نوں میں یہی کہنا ہوندا سی سونیو مسجداں دی خدمت کر دیو نمازاں پڑھاندے ہو جے کوئی بندہ آ کے لڑے نا تے اگوں نو کہنا کچھ نہیں وہ دی وجہ وہ چاچی کو لو مار کھا کے تے مسیتے آیا بھی وہ دا روب اتھے تے چالدہ نہیں اتھے تے چلا لوے بچار وہ مظلوم بندہ ہے انہوں کچھ نہیں کہنا ہے جی تے توجہ کرنا مسجدہ کسے دے باپ دی جاگیر نہیں تے ایک گل یاد رکھنا پہلی صاف چھے تسی بیٹھے ہو نا وقت دا کوئی مفتی کیوں نہیں وقت دا کوئی ولی کیوں نہیں تو انہوں اتھو اٹھان دی ہمت نہیں کر سکتی کیوں اے نبی پاک دا دین ہے تسی آکے پہلے بیٹھو تو اڈا حق ہے حضرت علی پاک دے بھی دل چاہیے اگے تے جتے مسجد دے اندر جگہ مل جے نماز پڑھ لی دیئے پر آج خواب چ جتے خواب چ پڑھی نا اتھی جا پڑھنی ہے جلدی جلدی آکے مسجد دے اندر اس جگہ تے جلوہ گر ہوئے حضرت عمر پاک آئے حضرت عمر پاک نماز پڑھائی اتفاق ایسا حضرت عمر پاک دے کول بھی کھجوراں پیش ہوئیاں حضرت علی پاک نے اشارہ کیتا علی پاک تھے میرے کول آ جاؤ نماز تو بعد چہرہ جدو مقتدیاں لے کیتا کھجوراں پیش ہوئیاں علی پاک نو کول بلایا کھجور چکی تے علی پاک نو کہنے لگے حضرت عمر پاک علی پاک نو کہنے لگے جی کھاؤ گے جناب ضرور کھاواں گے ایک کھجور علی پاک دے منہ دے اندر ڈال دیتی دوسری کھجور چکی ایک کھاؤ گے میں کہوں نہیں جناب وہ بھی حضرت علی پاک دے منہ چ پا دیتی دو نمازیاں نے اٹھایا فرمایا چکو تقسیم کر دیو نمازی چکن لگے علی پاک بازو تو پھاڑ لیا میں عمر پاک نبی پاک علیہ السلام نے فرمایا سی اللہ تبارک و تعالیٰ طاق عدد نو زیادہ پسند کرتا ہے یا تے ایک کھوانی سی جے دوجی کھوائی تے تیجی بھی کھوا دیو عمر پاک مسکرا کے آندے نے جے راتی نبی پاک 3 کھوائیاں تے میتھوں بھی 3 کھا لو
امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ نقل کرتے ہیں. میرے دوست میرے عزیز میرے محترم توجہ کرنا. علی پاک نے جنہیں عمر پاک پیچھے بھی پڑھیاں عثمان پاک پیچھے بھی پڑھیاں علی پاک نے انہاں نو اپنا امام منیا. میں کیوں نہ مننا؟ اچھا جی میرے بچے بھی سکولے جاندے رہے تواڈے بچے بھی سکولے پڑھدے ہون گے. اللہ تعالیٰ تواڈے بچیاں نو میرے بچیاں نو ہر میدان دے اندر کامیابیاں عطا فرمائے. ہر محاذ تے میرے آقا دا غلام نظر آنا چاہیے. توجہ کرنا. اچھا جی بچے گئے سکولے جناب بچے نے آ کے آکھیا ابو جی میں 10 تک گنتی یاد کر لی. اسا آکھیا اچھا پتر چل سنا گنتی شروع تو سنا. میں ابو گنتی سنانا تانوں 4 5 6 7 8 9 10. نہ میرا بچہ شروع تو سنا. ہاں جی ابو جی اتھوں ہی پڑھایا 4 5 6 7 8 9 10. نہ میرا پتر شروع تو سنا. ابو جی شروع تو ہی پڑھن دیا 4 5 6 7 8 9 10. اچھا چل علی بے پڑھی ہے. ہاں جی پوری تختی پڑھ لئیے. چل سناتا علی بے سنا جیم چے ہے خے. نہ میرا پتر شروع تو سنا. ابو جی نہیں چی جیم چے ہے خے. نہ میرا بچہ شروع تو پڑھ. ابو جی تو ہی پڑھایا ہے شروع ہی ہے. اچھا چل انگلش سنا اے بی سی ہوندی ہے ڈی ای ایف جی ایچ. اور نہیں پتر شروع تو. ابو جی یہ ڈی ای ایف جی ایچ تو ہی پڑھایا ہے. ہن سچی دسو بچے دا قصور ہے کہ مس دا قصور ہے جنہیں پڑھایا؟ کہ دا قصور ہے جی؟ پڑھانا لے دا. جنہاں نو علی پاک امام منی کھلوتے نے تو انہاں نو گنے نا. علی پاک تو شروع کریں کہ پہلا امام علی ہے تو پھر تیرے بھی پڑھانا لے دا قصور ہے. علی پاکوں نے جنہاں ابو بکر نو امام منیا جنہاں عمر نو امام منیا جنہاں عثمان پاک نو امام منیا. نبی پاک فرمایا سی میری اہل بیت دا دامن نہ چھڑیو. جنتی ہر صحابی نبی جنتی محمد مصطفیٰ سب سے آخری علماء اہل سنت. اچھا جی میں جنی کو دیر بیان کر چکیا تو 2-4 گلاں سرکار دی اولاد دی محبت دیاں بھی دسیاں نے. یہ تقریر میں چھڑن نہیں لگا ایک چھوٹی جی گل پوچھن لگا. تھکتے نہیں جو گئے؟ ہاں جی اچھا مسجد چ بیٹھے ہو جھوٹ نہیں بولنا. یہ جڑی میں نبی پاک دی اولاد دی محبت دیاں گلاں سنا رہا ہاں مفتی صاحب نے جڑیاں بیان کیتیاں نے یہ سن کے پیار ودیا ہے کہ کوئی نہیں؟ نبی پاک دی اولاد دا پیار ودیا ہے کہ نہیں؟ اہل بیت اطہار دا پیار ودیا ہے کہ نہیں؟ ہن میں ایک چھوٹی جی گل تواڈے کو پوچھنا چاہنا. اسی او لوگ ہاں جنہاں اپنے استاداں کولوں سنیا کتاباں چوں پڑھ لیا انہاں کو اپنے استاداں کولوں سنیا کتاباں چوں پڑھ لیا 1400 سال بعد ساڈے تک گلاں پڑھیاں نے. اسی تانوں سنائیے تسی صرف سن کے آکھو ساڈے دل چ انہاں دی بڑی محبت ہے بڑا پیار ہے. تے سونےو جنہاں نبی پاک دے کندیاں تے شہزادیاں نو ویکھیا جنہ نبی پاک دی گود دے اندر شہزادیاں نو ویکھیا اور جنہ نبی پاک دی انگل پھڑ کے صحابہ اکرام دے گھراں چ دعوتاں کھان جاندیاں نبی پاک علیہ السلام دے حسنین کریمین نو ویکھیا انہاں صحابہ کنہ کو پیار کیتا ہوئے گا. اسی مصطفیٰ علیہ السلام نال پیار کر دے ہاں سرکار دے اہل بیت اطہار نال پیار کر دے ہاں اور قسم پیدا کرنا لے دی ساڈے تک اہل بیت اطہار دی محبت ہی نبی پاک دے صحابہ پہنچائی. پنڈی چو بھی ایک بندے دی آواز آئی کہندا ہے جدو اے دے نہ جان نہ مرمان دے ادو صرف اہل بیت دی شان بیان کریا کرو کسے دی شان بیان نہ کریا کرو. میرے دوستہ سنی اہل بیت اطہار دی شان صحابہ تو بغیر بیان ہی نہیں ہو سکتی. شان حضرت سیدہ زہرہ پاک دی ہوئے گی بیان کرنا لی ذات حضرت عائشہ صدیقہ بنت صدیق دی ہوئے گی بیان کرنا لی ذات حضرت حفصہ دی ہوئے گی بیان کرنا لی حضرت حذیفہ بن یمان ہونگے حضرت انس بن مالک ہونگے شان حضرت علی مرتضیٰ دی بیان ہوئے گی بیان کرنا لی ذات روایت کرن والے نبی پاک دے صحابہ کدی ابو بکر صدیق ہونگے کدی حضرت عمر ہونگے کدی حضرت ابو ہریرہ ہونگے. شان
شہزادیاں دی بیان ہوئے گی، حسنین کریمین دی بیان ہوئے گی، پر بیان کرنا لے مصطفیٰ دے صحابہ ہونگے۔ صحابہ تو بغیر نبی پاک دی اولاد دی شان نہیں بیان ہو سکتی۔ اچھا جی، میں مفتی محمد امین صاحب دا پترا، قاری مشہود احمد حسان صاحب دا پتر، تو میری کو تھوڑی بہتی واقفیت بھی ہے۔ میں چلا گیا جناب پاسپورٹ بنان واسطے، انہاں پہلا سوال کیتا قاری صاحب شناختی کارڈ ہے؟ قاری صاحب شناختی کارڈ ہے؟ اچھا جی، جے میرے کو شناختی کارڈ نہ ہوئے میرا پاسپورٹ بن جائے گا؟ میں جڈا مرضی تل لگنا دوانا، تو ماشاءاللہ مفتی صاحب دے شاگرد بھی بڑے نے، تو میں مفتی صاحب نو بھی نال لے جوانا تے پاسپورٹ دفتر والےاں نو جا کے آکھا جی مفتی صاحب میرے بڑے مہربان نے، بڑے شفیق نے، یہ بڑے کریم نے، میں انہاں نو لے کے انہاں دی سفارش تے پاسپورٹ بنا دیو، میرے کو شناختی کارڈ نہیں ہونا۔ آکھنا مفتی صاحب دی اسی بھی قدر کردے ہاں، پر شناختی کارڈ تو بغیر پاسپورٹ نہیں بننا۔ اور جی میں شناختی کارڈ تو بغیر پاسپورٹ نہیں نہ بندا، صحابہ دے پیار تو بغیر اہل بیت دی محبت نہیں جے لبدی۔ اہل بیت دی محبت جنت جان دی ضمانت ضرور ہے، لیکن صحابہ کرام دے پیار تو بغیر کو نہیں لگتی۔ اصل دے اندر قصور بندیاں دا اپنا ہوندا۔ وہ ایک بندہ سی نا، تے او سی تھوڑا جہا پینگا، اچھا جڑا ٹیرا ہوندا نا انہوں بھی پینگا آکھدے۔ ایک پینگا وہ ہوندا جنوں نظر دا تھوڑا جہا نا زاویے دا فرق ہوندا، نظر وہ ٹھیک ہوندی ہے، انہوں ویکھو کہ نا انج لگدا جی میں ادھر ویکھ رہا پر وہ ویکھن ادھر دیا ہوندا۔ اچھا ایہو جے بندے دا گزارا ہو جاندہ ہے، ایہو جے بندہ گزارا کر جاندہ، ہر محکمے چ گزارا کر جاندہ۔ ایک بندہ وہ ہوندا جنہوں بیچارے نو دو دو دس دے، وہ بھی پینگا ہوندا۔ وہ ایک بندہ سی تو انہوں دو دو دسن انہوں بیچارے نو، وہ بڑا پریشان، وہ دا گزارا نہ ہوئے۔ ایک حکیم صاحب دے بارے پتہ لگا جی ساڑھے پنڈ دے اندر فلانے جڑے حکیم صاحب نے نا بڑے رحم دل نے۔ آگے حکیم صاحب کو کہنے لگا جی میں نو کوئی بھی کامتے نہیں رکھ دا، اے خدا دا نا جے اے میں نو کول رکھ لو، کو جڑی بوٹیاں کو دوائیاں کٹن دے کام آ جاں گا، کو کیپسول پرن دے کام، تو اڈی مہربانی، انہاں خدا ترسی کر کے رکھ لیا، چل کوئی نہیں یار جتھے انہاں جگ کھاندا پیندا ہے، چلے بھی دو روٹیاں کھا لے گا، خیر ہے۔ اچھا وہ جنوں بوتیاں کئی باری شفقتہ مل جاننا تے اپنی اوقات بھول جاندے۔ استاداں کول پڑھے ساری زندگی پڑھے، جدو عالم بن گئے خطیب بن گئے نا تے استاداں نے بھی آ کے پوچھن دے مولانا کیا حال ہے؟ انی دیا یہ کہن لگیا مردہ استاد جی کی حال ہے؟ شرم نہیں ہوندی؟ جیڑا بندہ اپنے استاد دی قدر نہیں نہ کر سکتا وہ کدی بھی کامیاب نہیں ہو سکتا۔ میں خاص کر چھوٹے بچیاں نو یہ گل کرن لگا، سونے ہو جے کامیابی چاہیے ہے نا تین چیزاں دا ادب کر لیو، جیڑی شے پڑھ دے، جتھے بہ کے پڑھ دے تے جے دے کولوں پڑھ دے، انہاں تیناں دا ہمیشہ ادب رکھو، کدی بھی کانڈ نہیں جے لگے گی۔ میرے دوست میرے عزیز میرے محترم توجہ کرنا، او جیڑا سی نا پینگا اوتے شفقتاں بہتیاں ہو گئیاں تے او بھول ہی گیا کہ میرے چ بھی کوئی عیب ہے، او ٹرین ہی انج دا ہو گیا۔ ایک دن نہ سردی بڑی سخت ہوئے تے حکیم صاحب بیٹھے باہر دھوپ سیکن تے او پینگا بھی کول بیٹھا تے ایک جنا مریض آ گیا۔ حکیم صاحب فرمان لگے کہندے کہ اے پتہ ہی کل بھی آیا سی بندہ، ہاں جی جی ایدی دوائی میں تیار کر کے اندر رکھی ہے، ڈیکس دے اتے بوتل پئی چوک لیا سیرپ والی، ٹھیک ہے جی۔ وہ اندر گیا تے باہر آ گیا، آ کے کہنے لگا حکیم صاحب اتنے تے دو پئیاں ڈیکس دے ہوتے تو دو بوتلا پئیاں نے، نہیں پتر دو نہیں ایک ہی ہے، نہیں میں آپ بیٹھ کے آیا، اللہ دی قسم دو پئیاں نے۔ انہوں نے کہا اچھا میرا پوتے انج کر ایک چوک لیا تے ایک پئی رہن دے۔ بارہ کہنے لگا جی دو میں ایک کو جیاں نے کیڑی لیونی سجی کے کھبی؟ انہاں آکھیا مر تھاں تے گئے ہیں انہوں اج بھولی گیا ہے کہ اے دے چ کوئی عیب ہے۔ حکیم صاحب زمین تو وٹا چکیا تے پھڑا کہنے لگے میرا پتر ایک توڑ دے تے دوجی لے آیا۔ وہ جا کے ایک توڑی نا تے منہ بٹا کے تے باہر آ گیا۔ ہاں تینوں کی ہویا ہے؟ بڑا تو اداس ہو گیا، بڑا پریشان ہو گیا۔ حکیم صاحب میں تے ایک کی توڑی سی دوجی پتہ نہیں کہ میں ٹوٹ گئی۔ اچھا غلطی پھر نہیں اپنی مننے ہاں، کیوں؟ آپ دو دستے سن بلا تشبیہ و تمثیل، وہ تینوں دو دستے نے دو ہے نہیں،
ایک نو چھڑے گا نا دوجا آپ ہی چھڑ جانا ہے. اہل بیت نال بھی محبت کر, صحابہ نال بھی پیار کر. صحابہ نو چھڑے گا تے اہل بیت بھی نہیں ہو رہنے. اہل بیت نال محبت رکھے گا تے صحابہ کرام نو چھڑے گا تے اہل بیت بھی نہیں رہنے. تے جے اہل بیت نو چھڑے گا تے صحابہ بھی نہیں رہنے. وہ ساڈے دین دیاں دو اکھاں نے, ایک دا نام اہل بیت اطہار ہے, دوجی دا نام صحابہ کرام. میرے دوست, میرے عزیز, میرے محترم, توجہ کرنا. اے ہون تے بلب آگے نا, جڑے نرجی سیور تے LED بلب, جڑے میرے جڑے نا انہاں نو گل سمجھ بہتی ہونی. جڑے کوئی ساڈے نالوں جوان نے نا, ہو سکدا انہاں نو نہ یاد ہوے. اسی نکے نکے ہوندے سی نا تے والد صاحب نے دینے پیسے لائے. میرا پتر بازار جا کے نا باہروں دکان تو 60 واٹ دا 100 واٹ دا بلب لے کے آ. اسی دکاندار نو دینے پیسے, انہیں سانو پھڑانا بلب دا ڈبا. وہ جی یاد آیا کہ کوئی نہیں, کوئی 60 واٹ دا بھی بلب ہوندا سی, 100 واٹ دا بھی بلب ہوندا سی. کیوں جی, کوئی یاد آ رہی بات؟ اچھا جی, دکان والے نے سانو ڈبا پھڑایا تے اسی بھی چپ کر کے گھر نہیں. اج بڑا مشہور ہے جی, اج دے بچے بڑے تیز نے, اج دے بچے بڑے ذہین نے. ماڑے اسی بھی کوئی نہیں سی ہوندے. سیدھی بات ہے. اسی اللہ دی قسمیں ایڈے تیز ہوندے ساں کہ اسی بغیر ٹیکنالوجی تو, بغیر کسی مشینری تو, اسی بغیر لیبارٹری تو اتھے کھلوتیاں چیک کر لیندے ساں بلب فیوز ہے کہ نہیں. کیوں جی, ہوندا سی نا جی انج. اسی ڈبے چو بلب کڈنا تے انج کر کے نا ویکھنا, روشنی ال کر کے. وہ چاریاں ہوندیاں سی 2 تاراں, انہاں 2 تاراں دے اوتے ایک ہونا سپرنگ. اسی ویکھنا جڑیا ہے, اسی تھوڑا جا ہلا کے ویکھنا ہے اے اڑیا ہے کہ جڑیا ہے. توجہ ہے جی, اسی ہلا کے ویکھنا اے اڑیا ہے کہ جڑیا ہے. جے تے ہونا نا اڑیا تے ہلان نال ایک تار تو لے جانا تے دوجی تے پڑک دے ہونا. ٹھیک ہے. اچھا جے دا تعلق ایک تار نال ہونا دوجی نال نہ ہونا, اسی دکاندار نو کہنا لے میرا ویرا اے رکھ لا, انہیں تے آپ نہیں جگنا, انہیں سانو روشنی کتھوں دینی نہ سونیا. اچھا جی, ہون ہویا اے کہ انہیں جناب انہاں نوں کداں پتہ لگ جاتا. اچھا جی کیوں جی, میں گل ٹھیک کر رہے انج ہوندا سی کہ نہیں. ساڈا دل بھی ایک بلب ہے, 2 تاراں آ رہیاں نے, ایک اہل بیت دی محبت والی, ایک صحابہ دی محبت والی. ہن دیکھنا ہے اوتے محبت والا سپرنگ جڑیا ہے کہ نہیں. جے تے ایک نالو ٹوٹا ہے نا تے اے دل آپ نہیں جگنا, انہیں تینوں روشنی کتھوں دینی ہے. میرے دوستا توجہ کریں, اے جے دو میں جڑے ہون نا, دوہاں نال جڑیا ہوئے پھر ہی جگنا ہے تے پھر ہی روشنیاں ہونیاں نے. اچھا جی, اس تو اگلی گل مصیبت ادوں بنی جدوں اسی بلب لین گئے تے انہیں بلب وکھایا, اسی روشنی چاہے کر کے ویکھیا, سانو اندر نظر ہی کچھ نہ آیا. کیوں جی, وہ دوتیے بلب آ گئے, اسی بڑے پریشان بھی ایک ہی بنیا. اسی بھی آکھیا نہیں کوئی گل نہیں, لے کے اسی بھی نہیں جانا, چل ان دکان والے ہولڈر چلا لا انہوں تھے. ہن بٹن دبا, جے جگ گیا تے ساڈا, جے نہ جگیا تیرا. اچھا جی, او دے نال بھی ہے کہ سی, بس او دے اندر ہی پاؤڈر دا سپرے سی. حقیقت اوتھے بھی فارمولا اے سی, تاراں دے اوتے سپرنگ نو چیک کیتا گیا کہ اے ہن جڑیا ہے کہ نہیں. جے تے جگ پینا تے سمجھ آ جانی کہ جڑیا ہے, بلا تشبیہ و تمثیل. اج لوکاں نے روپ دھارے, کوئی سجادہ نشین ہیں, کوئی سجادہ نشین, کوئی علامہ صاحب, کوئی مفتی صاحب, کوئی فلانا صاحب, کوئی فلانا صاحب. او جی نبی پاک دی اولاد نال بھی پیار, اصحاب نال بھی پیار. اسی آکھیا ویکھن نوں تے تاراں جڑیاں لگدیاں نے, پر کوئی بات نہیں, اُتے لبادہ اور لیا گیا ہے. اور دے محرم شریف جے محرمہ دی اندر اہل بیت دی محبت دی آرچ صحابہ پارے بھوک پیا تے سمجھ لیں ایک نالو کنیکشن ٹوٹا ہے. تے جے صحابہ دی بھی عظمت بیان کر گیا, سمجھ لیں دوہاں نال کنیکشن جڑیا ہے پیارا. میرے دوست, میرے عزیز, میرے محترم, نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام کو بغیر اہل بیت اطہار دی محبت نہیں بیان ہو سکتی. نبی پاک علیہ السلام نے فرمایا سی قرآن اور اہل بیت چھڑ چلیاں, قرآن دا دامن اور اہل بیت دا دامن مضبوطی نال پھڑے رکھیو. حضرت علی مرتضیٰ کرم اللہ وجہہ الکریم, آپ نے ابو بکر صدیق نو اپنا امام منیا, اسی بھی ابو بکر صدیق نو اپنا امام منیا. حضرت عمر پاک نو اپنا امام منیا, اسی انہاں نو امام منیا.
حضرت عثمان پاک نو علی پاک اپنا امام منیا اسی انہاں نو بھی امام منیا حضرت علی پاک دی حضرت معاویہ نہ کسے وجہ تو کوئی معاملات بڑھ گئے اللہ دی قسم ہے اسی حضرت علی پاک نال کھلوتے ہیں ایسا ہی آخ دے حضرت علی پاک حق دینا حضرت علی پاک دے نال کھلوتے ہیں لیکن سانو بیچ مسئلے دا ایڈا رولے دا پتہ ہی کوئی نہیں مئی دی 7 تاریخ نو انڈیا نے ساڑھے تے حملہ کیتا 10 تاریخ نو اسی انہاں نو دینے تارے وکھائے ٹھیک اچھا جی اس تو بعد ایران دی لڑائی اسرائیل نال ہوئی اے ساڑی ہوش جو 2 جنگاں ہوئیاں نے تو ہوئیاں بھی 2 مہینے دے وچ نے ساڑی ہوش تے میڈیا دا دور ہے سوشل میڈیا دا دور پھر بھی حقیقت دا کوئی پتہ نہیں کہ ہویا کی ہے جو کسی نے گالتا جنہیں منہ ہونیاں گلاں وہ میں پوچھنا چاہنا 2 مہینے 2 جنگاں ہون میڈیا دا دور ہوئے ایتھے تے تینوں سمجھ نہیں آئی کیتا کی ہے تے ہویا کی ہے 1400 سال پہلے جمل صفین نو کی میں سمجھ لیں گا اس کر کے انہا رولیاں چنا پہ نبی دی اولاد نو ویخ نبی دی اولاد کتھے کھلوتی ہے اسی بارہ علی پاک دے نال علی پاک دی ہوگی شہادت سیرہ آگیا حضرت حسن پاک دے سرے دستار آگئی اہل بیت دی انہا دے سر اسی حضرت حسن پاک دے کول حضور نبی پاک فرمایا اسی میری اولاد نہ چھڑے ہو اسی تو آڈے قدمہ جویں تو آڈا آڈر فرمایا میں تے میر معاویہ نہ صلح کرنی حضور ساڑی کی اوقات ہے اسی تو آنو ڈکی ہے اسی تے نوکر اسی خادم حضور ساڑی کی مجالے تسی شہزادے ہو جو فیصلہ کر چھڑو سانو قبول ہے اچھا ایک بات یاد رکھنا حسن پاک دی صلح دی وجہ تو نبی پاک علیہ السلام دی صحابیت دی وجہ تو حضرت سیدنا علی مرتضیٰ کرم اللہ وجہ الکریم نہ انہوں دے جو معاملات ہوئے اسی انہوں معاملات نو ڈسکس نہیں کر دے اسی حضرت علی پاک دی عزت و احترام کر دیں حضرت امیر معاویہ دا بھی احترام کر دیں لیکن یہ لوگاں نو غلط فہمی ہے کہ اسی دوما بزرگاں نو برابر رکھ دیا نا کسے دا مینوں نہیں پتا میں اپنا تو انو دس دا جے انہاں دوما دا آپس چ جناب مقابلہ معاملہ دیکھیا جائے نا حضرت علی پاک عرشاں تے نے حضرت امیر معاویہ فرشاں تے نے تے جے میں اپنے آپنوں تے اج دے کسے شانے نو اج دے کسے مولوی نو اج دے کسے پیر نو اج دی امت مسلمہ نو حضرت معاویہ دے مقابلے تے کہ حضرت معاویہ آسمانہ تے اپا ساری زمین تے اے مرتبیاں دا بڑا فرق ہے کسے نو پلیکھ ہے کہ اسی جناب انہاں نو آپس جناب بالکل اکو جناب وزن تے رکھ رہے ہیں نہیں لیکن جدو حسن پاک صلح کر لی ساڑی لڑائی کوئی نہیں میں 2 سال پہلے 10 محرم شریف نو میرے بیٹے دا وصال ہویا اللہ دے درجات بلند کرے او دی مغفرت فرمائے اچھا جی میں جدو دا ہویا نا وصال تے میں اس ویلے بلوال سا ہوتے تقریر کیتی تقریر چونا ایک گل کیتی وہ گل تو انہوں بھی سنا دینا کربلا امام پاک تے کربلا چ نہیں سی چلے امام پاک تے کوفے چلے سی یا دمشق چلے سی 2 ہی روایتاں کربلا چ بہرحال نہیں سی چلے کربلا چ امام پاک نو ڈکن والا بندہ کون تاریخ اٹھا کے دیکھو کربلا چ ڈکن والے بندے دا نا ہور پانی بند کرن والیاں دے وچ ہور شامل امام پاک دے گھر دے اوتے تیر برسائے گئے خیمیاں دے اوتے تیر برسان والیاں چ ہور شامل اس جماعت دے اندر ہور کھلوتا ہے ہور نے 10 محرم الحرام نو جو میں پڑھیا 10 محرم الحرام نو رات جدو آئی 9-10 دی درمیانی رات عمر بن سعد نو کہنے لگا یہ واقعی تسی نواسہ رسول نو قتل کرنا انہوں نے کہا بالکل نہیں بیعت کرنگے تو قتل کرنا ہور دا جسم کمل لگ پیا کسے دوست آکھیا ہور بڑے بڑے مارکیاں چتے نو بیکھیا ہے بڑا مضبوط رہا ہے ہون کی ہویا ہے انہیں آکھیا کی دساں ایک پاسے جنت ایک پاسے جنم ہے جنت دا والی جنت دے سردار جنت دے جوانہ دے سردار تے ادھر ہی نے نا او اپنے لشکر نو چھوڑ کے حسین پاک دے قدمی آ لگا حسین پاک انہوں سینے نہ لایا حسین پاک انج کہہ لو حسین پاک نال ہو گئی صلح حسین پاک نے سینے نہ لا لیا حسین پاک نال ہو گئی صلح ہن اسی اے نہیں ویکھ دے راہ کنے ڈکیا ہن اے نہیں ویکھ دے تیر کنے مارے ہن اے نہیں ویکھ دے پانی کنے بند کیتا ہن اسی آکھاں گے حضرت سیدنا حر بن یزید راہی رضی اللہ تعالیٰ عنہ تے یار بیلی بھی انہاں نو حضرت حر علیہ السلام کہندے نے بس میں ایک چھوٹی جی گل پوچھ
پوچھنا چاہنا جنت دے جوانا دے دو سردار نے، ایک دا نا حسن پاک ہے، دوجے دا نا حسین پاک ہے۔ میرے نبی پاک دیاں دوویں شہزادے اکھاں دی ٹھنڈک نے سیدہ پاک دوواں شہزادیاں نال پیار کیتا ہے۔ اے حسن پاک حسین پاک اے علی پاک دے نور نظر نے۔ اے حسین پاک جدے نال صلح کر لین او دیاں پچھلیاں نہیں او چھیڑ دے، تے حسن پاک جدے نال صلح کر لین او دیاں پچھلیاں کیوں نہیں جے چھڈ دے۔ میرا اللہ جاندہ مسجد شریف دے اندر میں حاضر ہاں، جدو اسی کھانا کھان لگے نا، کھانا کھان لگے تے بوہ کھڑکی جاوے، وہ کئی باری ہوندا میزباناں نو کہ یار اور کوئی بندہ نہ آ جائے، او جناب نا انہاں ویکھیا نا اے کر کے انہاں آکھیا یار اے بندہ تے حضرت امیر معاویہ دا بڑا بے ادب ہے، اے بندے نو نہیں اندر واڑنا۔ وہ پھر بوہ کھڑکائی آوے، اوے کدھر انہوں منع کیتا پر وہ نہ ٹلیا۔ مینوں کہنے لگے جی وہ بندہ جناب بڑا بے ادب جے ہے، حضرت امیر معاویہ نو برا آکھدا ہے، تے او بوہ کھڑکائی جاندہ۔ میں کہا کھڑکون دیو جڑی کوئی گل ہوئے گی پھر نبڑ لیں گے دے نال بھی، کیوں اساں حضرت حسن پاک دا فیصلہ منے، اساں کوئی کولوں گل کیتی، اساں جو حسن پاک آکھیا حضرت حسن پاک جو کیتا نبی دی اولاد جو کیتا ٹھیک کیتا۔ بندہ آ گیا تے آ کے یقین کرو مسجد شریف بیٹھا بندہ رو پیا، انہیں آکھا ساری عمر میں حضرت امیر معاویہ دیاں بے ادبیاں کردہ رہا پر تواڈے اس جملے نے میرے ذہن چوں کنڈے ساری کٹ چھڈے۔ میرے دوست میرے عزیز میرے محترم لوگ آخدے نے حدیث ثقلین سننی نہیں پڑھ دے کوڑے اجیو جی اسی پڑھ دے تو پڑھی نہیں ہے سکتا۔ نبی پاک علیہ السلام فرمایا سی میری اولاد نہ چھڈیا جے۔ میں پوچھنا چاہنا اج حسین پاک دے نا دے تے جلسے ہیں، اج حسین پاک دے نا دے سلام یا حسین دے بینر ہیں، اج حسین پاک دے نا دے جلوس ہیں، اج حسین پاک دے نا دے اے جناب سبیلہ ہیں لنگر ہیں۔ حسن پاک دا دن کدوں منانا ہے؟ حسن پاک بھی تے نبی پاک دی اولاد ہے، حسن پاک بھی علی پاک دا پتر ہے، حسن پاک بھی جنتی جوانہ دا سردار ہے، حسن پاک بھی حسین پاک دا وڈا پرا ہے۔ حسن پاک دا کدی بھی جلوس نہیں، حسن پاک دا کدی بھی جناب کوئی سبیل نہیں حسن پاک دی۔ کیوں آخر صرف ایک قصور ہے حسن پاک دا کہ انہوں نے حضرت معاویہ نال صلح کر لی۔ یار غیر تے چلو ہوئی غیر کئی ساڑے اپنے جنہاں نو موتا پیاں نے، صرف کی یہ جڑیاں سہولتاں لوکی دے سکتے نے، اسی ہر سہولت دے نہیں سکتے۔ یہ بھی یاد رکھنا، چٹیاں چمڑیاں پیچھے ایمان بیچنا لے۔ تو میں کہ بھی عرض کرانگا داڑھی نو مہندی لانی ہوئے نا گرمیاں چی چنگی ہوندی، کئی سردیاں چ بھی لا لیندے، سیر نو بھی داڑھی نو بھی مڑ کے دماغ خراب ہو جاندے۔ توجہ ہے وہ ایک اور بندہ وہ پتہ کی آکھے، وہ آکھے حسین پاک نے تے کنبہ شہید کرایا تے حسین پاک شہزادے نے تے شاہ نے۔ حسن پاک نے کی کیتا ہے؟ حسن پاک بھی کوئی شاہ ہے جنہیں جناب ساری جناب حکومت چوکے تے معاویہ دی چولی چپا دیتی۔ میں آکھا سونے ہیں جنی دیر تک تو نبی پاک دی اولاد دا ادب کردہ رہا تیرے پیر بھی چمڑ نو تیار ساں، جے تو سرکار دی اولاد دا نہیں تے تیرا ساڑھا تلک ہی کوئی نہیں۔ حسین پاک نے کربلا دی سرزمین تے شہید ہو کے کنبہ شہید کروا کے یزید کے چہرے تو نقاب اتاریا ہے، پر حسن پاکوں نے جنہ نے حضرت سیدنا علی مرتضیٰ کرم اللہ وجہہ الکریم آپ دی اس پیاری فوج دی اندر شامل ہون والے ان غدارہ دے منہ تو اے پردے نوٹ چھڑے نے اور دس چھڑیا ہے اے عبد الرحمن ابن ملجم اگرچہ صفین دے اندر حضرت علی کے مرتضیٰ دے نالے لیکن ہے غدار ہے، اے شمر ذوالجوشن اے اگرچہ صفین دے اندر میرے ابا جی دے نالے لیکن کربلا دی سرزمین تے حسین نو شہید کرن والا شمر ہے، اے غدار ہے۔ حسن پاک نے دسے ہے علی پاک دی فوج دے اندر کیڑے کیڑے غدار نے، انہاں دے چہریاں تو نقاب اتار۔ حسینہ شہزادیاں نو من دے ہیں، حسینہ دیاں شانہ من دے ہیں، اسی دوہاں شہزادیاں نال پیار کر دے ہیں۔ کیوں؟ نبی پاک فرمایا اسی میری اولاد دینا، میری اولاد دا اہل بیت دا دامن مضبوطی نال پھڑنا۔ اچھا جی حسن پاک دا ہو گیا مثال، سیر آ گیا حضرت امام حسین پاک دے سیر، اسی انہاں دے کول آ گئے، حضور اسی تواڈے ابا جی دے بھی نوکر، تواڈے جناب بڑے بھائی جان دے بھی نوکر، حضور تواڈے بھی خادم، تواڈے بھی نوکر۔ آپ نے فرمایا یزید چنگا کوئی نہیں،
میں بیعت یہ ہاتھ بیعت کو نہیں کرنی ہاں کہ حضور قیامت تک اساں بھی لعنتاں ہی پونیاں نے کیوں جنہوں نبی دی اولاد چنگا نہیں سمجھیا اسی کیوں چنگا کیا قیامت تک اسی بھی انہوں برا ہی آکھنا ہے قیامت تک اسی بھی انہوں چنگا نہیں آکھنا کس واسطے اسی تے نبی پاک علیہ السلام دی اولاد دے نالا کس واسطے جدا پنج تن نال پیار نہیں جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اتبار نہیں جڑا چوں یاراں دا حبدار نہیں جڑا چوں یاراں دا حبدار نہیں او دا بیڑا ہونا پار نہیں اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق نعرہ حیدری یا اللہ حسینیت زندہ اللہ حسینیت زندہ اللہ یزیدیت مردہ ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی جنتی میں کرز کیتی سی بلب نو انج کر کے ہلایا نا تے پتہ لگ گیا ٹوٹیا ہے کہ جڑیا ہے الیاس قادری صاحب بھی تھوڑا جا ہلایا سی جدو ہر صحابی نبی دا نعرہ وجہ نا تے بڑے بڑے ویکھن نو انج لگدا سی جڑے نے اور اللہ دی قسمیں ٹوٹے سن میرے دوست میرے عزیز میرے محترم اللہ علماء نو سلامت رکھے جنہ دی وجہ تو نبی پاک سونے دا دین قائم ہے آخری بات کر کے اجازت چاہنا میرے دوستو ایک چھوٹی جی بات راتی سون تو پہلے منجے تے جدو لمے پہ جو نا سکون دے نال تے اس ویلے سون تو ہمیں چند منٹ پہلے اے سوچنا ہے کہ قیامت آلے تیاڑے جے حسین پاک نے پوچھ لیا کہ میں نانے دے دین تو اپنا علی اکبر قربان کیتا توں کی کیتا میں نانے دے دین تو علی اصغر قربان کیتا انہوں محمد قربان کیتے عباس ابو بکر عمر عثمان قربان کیتے تو کی کیتا میں نبی دے دین تو خود قربان ہویا تو کی کیتا تے میرے دوست میرے عزیز میرے محترم جے تے جواب ہے تے سکون نہ سو جانا جے جواب نہ ہوئے تے پھر سوچنا کہ اسی اس دین نال کیتا کی ہے میرے دوست میرے عزیز میرے محترم تواڈے پنڈ دے اندر تواڈے علاقے دے اندر اتنی بڑی شخصیت ہے جنہ کو فائدہ اٹھا لو انہاں کو فائدہ اٹھا لو اپنے بچیاں نو کر لو دین واسطے دین پڑھاؤ اپنے بچیاں نو کل قیامت آلے تیاڑے کم از کم انہاں تے کہہ سکاں گے کہ حسین پاک اسی تواڈے نانا جی دے دین دی خاطر اپنے بچیاں نو دین پڑھایا سی کہ وہ دین دے خادم بن جان نبی پاک علیہ السلام دی ختم نبوت دے محافظ بن جان میرے دوست میرے عزیز میرے محترم قیامت آلے تیاڑے اسی جواب کی دینا حسین پاک دی بارگاہ چ حسین پاک سخی لجپال انہاں یزید دے خلاف کھلوتے ہو دے ہاتھے بیعت نہیں کیتی اج اسی اس یزید نو تے برا آکھ دے ہاں کیوں او نا اہل سی او مسند خلافت تے بین دا بادشاہ بنن دا اہل نہیں سی تے جے اسی ہون آواز چکیے حسینی بنیے کلے لنگر آلے حسینی نہیں عمل آلے حسینی تو پھر کننا صدار آ سکتا ہے ذرا سوچو کیا او پولیس والا وردی پان دا حقدار ہے جڑا غریب دی تے ریڑی الٹا دے تے امیر دی لینڈ کروزر نو پارکنگ کھلوتی رہے تے خیر ہے غریب دے جناب وہ پھل فروٹ جڑے انہیں لائے نے ریڑی تے کچھ موہ سے پکوڑے لائے نے او تے الٹا دوے کیا او پولیس والا حقدار ہے کیا او جج جناب جج دی سیٹ تے بین دا اہل ہے جڑا امیران کو لو پیسے لے کے انہاں دے اتے ہون والے مقدمات نو الٹ کے غریبان دے سر پا چھڑے کیا او سجادہ نشین جڑا دین دی الفوں بے نہیں جاندہ کیا او گدی تے بین دا حقدار ہے
میرے دوست میرے عزیز میرے محترم یہ سوال اسی اپنے دلوں پوچھنے نے تے پھر میرے دوست میرے عزیز میرے محترم اسی انہاں تے عمل کرنا ہے تے اسی کردار دے حسینی بننا ہے اللہ تبارک و تعالی سانو کردار دا حسینی بننے دی توفیق عطا فرمائے انداز بیان گرچہ میرا شوق نہیں ہے شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین